رب العالمین دا تذکرہ کر دے نظر آ رہا نے. اوے آنا لاہوریو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کمانگا جیڑا بندہ رب دا گھر بناندا ہے رب دا گھر تعمیر کریا کردا ہے. گھر پاویں چھوٹا ہے تے گھر پاویں بڑا ہے رب دا گھر ہونا چاہیے. اللہ ذوالجلال نو بندہ اینا پیارا لگدا ہے. آج تے قرآن نازل نہیں نہ ہونا. اللہ ذوالجلال اپنے بندے نو ویکھ کے تے مسکرا پیا کر دے نے. با بیٹا رب دا گھر بنان ڈے نے. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ. تے ادھر جناب ابراہیم دعا کر دے نے. آندے نے ربنا ربنا تقبل منا ربنا تقبل منا. جے رب گھر بنان دی توفیق دے دے وے نا اپنا گھر جے مسجد دے اندر تعاون کر دے ہو رب دا گھر نئے سرے تعمیر فرمایا کر دے ہو تے آکڑیا نہ کرو تکبر دے اندر نہ آیا کرو. ہے جد الانبیاء نے پیارے خلیل الرحمان رب دا گھر بیت اللہ بنا دیتا ہے تے آکڑ دے اندر نہیں آئے. آجزی تے انکساری دے نال التجا کر رہے نے. ربنا تقبل منا. عرشاں والے ربا ساڈیاں محنتاں قبول فرما لے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. آنا رب العالمین دے پیارے خلیل جناب ابراہیم علیہ السلام اللہ دا گھر بنان دے نظر آ رہا نے. رب نے ویکھ لو اینا دے بنان دا انداز اپنے محبوب پیغمبر علیہ السلام دی ذات اپنا قرآن نازل فرما دیتا ہے. اے تے پیارے خلیل الرحمان علیہ السلام نے اور اینا دی لڑی دے وچو پیارے اسماعیل علیہ السلام دی لڑی دے وچو اے سلسلہ چلدا چلدا پیرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر جلوہ گر ہوئے. میرے پاک پیغمبر علیہ السلام آئے. اللہ ذوالجلال نے کلاہ نبوت نلہم کے نار فرمایا. ختم نبوت دا تاج میرے محبوب پیغمبر علیہ السلام دے سر مبارک تے رب نے سجا دیتا ہے. او ختم نبوت دا سال آیا. سبحان اللہ سبحان اللہ. آج ویکھ لو آندے نہیں اور بھی نبی ہے وے ایک کانا دجال معاذ اللہ. ویکھ لو کانا بھی کانے رب دے نبی ہو سکدے. اوے نبی ہوندا ہی بڑا حسین ہے نبی ہوندا ہی بڑا سونا ہویا کردا ہے. ملک جمیل صاحب نبی دی سیرت بھی اللہ نبی دی صورت بھی اللہ. او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا. او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا. نواہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا.
نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا ویکھ لو رب نو اپنے گھراں نال کنا پیار اللہ ذو الجلال کنیاں محبتاں انہاں نال وی فرما رہا نے جڑے انہاں مسجداں نال پیار فرمایا کر دے نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر جلوہ گر ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام مکہ و ہجرت کر کے مدینے وال جا رہے ہیں اور راہ جاندے آئے مدینے و بار مدینے و پہلا ایک بستی جنوں کو بعد نام نل یاد کیتا جاندہ ہے جگہ دے پیر علیہ السلام اس بستی کو با بستی دے اندر چند دن تے چند راتاں قیام فرماندے نے اس بستی دے اندر سب تو پہلا نبی نے بنیاداں رکھیاں نے تے مسجدیاں رکھیاں نے ویکھ لو رب دے گھراں نال محبت کریا کرو رب دے گھراں نال پیار دا اظہار کریا کرو میرے آقا علیہ السلام نے اس قبا بستی دے اندر قبا نام دی مسجد دا افتتاح فرما دیتا ہے ویکھ لو اے اوہی پیاری مسجد آقا علیہ السلام فرماندے نے جیڑا مدینیوں چل کے میں اس مسجد کو بعد اندر آکے 2 رکعتاں نفل ادا کر دائے اللہ انہوں عمرے دا ثواب عطا فرما دین دینے سبحان اللہ اے آؤنا رب دے گھراں نال پیار کریا کرو رب دے گھراں نال محبت کر دے جایا کرو عرش والا رب تواڈے نال پیار کرے گا ایتھے ہی بس نہیں ہے آمینہ دے لال علیہ السلام مدینہ المنورہ چلے گئے نے مدینہ تے بعد اندر بنے ہیں ہے دے کہ یسرب دا علاقہ کہلوان والا اوہ لاہوریو قدم میرے محبوب پیغمبر دے جدو اس یسرب بستی تے لگے اللہ نے مدینہ منورہ بنا دیتا ہے اللہ ذو الجلال نے مدینہ الرسولی بنا دیتا ہے آقا علیہ السلام اس مدینہ المنورہ دے اندر بھی ہے ویکھ لو مسجد نبوی دیاں بنیاد رکھ دین دینے مسجد نبوی بنان دے نظر آ رہے نے میرے پیارے پیغمبر علیہ السلام ویکھ لو مسجد بنان دے جا رہے نے میرے آقا علیہ السلام دے صحابہ نبی دے پروانے گانا بنا کے دئی جا رہے نے پتھر لے آ کے آقا علیہ السلام نو پکڑان دے نظر آ رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام پڑھ دے جا رہے نے اللہم لا عیشہ اب ویکھ لو شیر پڑھ دے نظر آ رہے نے اللہم لا عیشہ الا عیش الآخرہ فاغفر الانصار والمہاجر اللہم لا عیشہ الا عیش الآخرہ فاغفر الانصار والمہاجر اے انداز رب نو کنا پیارا لگدا ہوئے گا اے او پیاری مسجد نبوی ہے جیڑا بندہ ایک نماز پڑھ دائے اللہ اپنی رحمت نال 1000 نماز دا